اپنے رب دے نال باتاں کی پیا کردا ہے، جس قوم نو اتنا بھی پتہ نہیں کہ نماز پڑھ دیاں میں کی کہہ رہے ہیں، جو سجدہ نہ سمجھ سکی وہ قرآن کتھوں سمجھے گی، جو رکوع نہ سمجھ سکے وہ قرآن کتھوں سمجھے گی۔ جدوں قرآن دل وچ اتر جائے، جدوں قرآن دا رابطہ دل نال مضبوط ہو جائے، جدوں انسان اپنی مرضی نال نہ چلے قرآن دی مرضی نال چلے، جدوں او دا اوڑھنا بچھوڑنا قرآن ہو جائے تو قرآن پھر اتنا لجپا لے، وہ کہندے جیندیاں تو میں نو پکا کے رکھ، شہید ہو جائیں گا میں نیزے تے بھی تینوں قرآن پڑھوا لواں گا۔ لیکن شرط یہ ہے، ساڈا سب تو بڑا مسئلہ یہ ہے کہ اسی کسی چیز نو بھی سمجھن دی کوشش نہیں کردے۔ میلاد منایا مگر سمجھیا نہیں، 11ویں منائی مگر سمجھی نہیں، عظمت صحابہ دے نعرے لگائے مگر انہاں دی تعلیمات نو سمجھیا نہیں، مقام اہل بیت دے پرچار کیتے، علی دے نام دا نعرہ پورا زور لگا کے لگا دیتا مگر سمجھیا نہیں کہ علی دا پیغام کیا سی، کربلا والے دے نام دیاں دیگاں تو پکائیاں مگر مقصد کربلا نہ سمجھ سکے۔ میرے بھائیو، اگر اسی مقصد سمجھ دے ہوندے تو جیڑی بیٹی گھر وچ فاطمہ زہرا دے نام دی نیاز پکاندی ہے نا، وہ گھروں نکل دی تے زمانے نو فاطمہ دی کنیز بھی یاد آ رہی ہوندی۔ لیکن مسئلہ اے ہے وہ گھروں نکل دی ہے تے کاپی ہور دی کر دی ہے، گھر بہ کے نہ فاطمہ دا لیندی ہے۔ اس طرح نہیں، اسی کیونکہ سمجھیا نہیں، نہ دین سمجھن دی کوشش کیتی، نہ قرآن سمجھن دی کوشش کیتی۔ کچھ دن اگر آپ پیچھے چلے جاؤ تو میرے رب نے نا رمضان دا مہینہ سانو عطا کیتا سی۔ سچ دسو کدی روزہ رکھ کے سوچیا بھی ہے سی کہ روزہ کیوں رکھوایا جا رہے ہیں؟ روزہ رکھ کے کدی سوچیا سی آخر بھوکا کیوں رہ رہے ہیں؟ میرے رب کریم نے 2 حرفی پورے رمضان دا جو مقصد سی وہ سمجھا دیتا، فرمایا لعلکم تتقون۔ سبحان اللہ، میں روزہ رکھوا کے تانوں متقی بنانا چاہنا ہے، میں تانوں تقوی دا نور عطا کرنا چاہنا ہے۔ لیکن اسی صرف رمضان وچ رب کولو ڈرے، بعد وچ اسی نہیں پہ ڈر دے، سارا دن کم کردے رہے، اور پھر افطاری دے قریب جدوں وقت آیا اسی دسترخوان تے بیٹھ گئے، بڑی تازہ کھجور پئی سی، فروٹ چاٹ بنیا سی، دہی بھلے پے سن، شربت بنے ہیں، ادھا منٹ رہ گیا نا افطاری نو، پیاس بڑی لگی ہے، مگر کوئی غلطی نال بھی آزان دے دے وے تے تو او کھجور ادھا منٹ پہلے اٹھا کے منہ چ نہیں رکھے گا، کیونکہ تینوں رب کولو ڈر پیا لگدا ہے میں سارا دن بھوکا پیاسا رہے ہیں، اگر ادھا منٹ پہلے ایک کھا لئی تو روزہ نہیں رہے گا۔ تو اپنے رب کولو پیا ڈرنا ہے، ادھا منٹ تے دور ہے، تو ادھا سیکنڈ پہلے بھی پانی دا گھٹ نہیں پڑے گا، کیونکہ تو رب کولو پیا ڈرنا ہے۔ مگر تو صرف رمضان وچ ڈرے ہیں، تو تقوی دا نور حاصل نہیں کیتا، کیونکہ رمضان وچ حلال کھجور بھی کھان تو ڈر گیا، رمضان تو بعد بہن دا حق پتہ نہیں کیویں ہضم پیا کردا ہے، اور سود اور رشوت پتہ نہیں کس طرح ہضم پیا کردا ہے۔ اگر تو رمضان وچ تقوی دا نور حاصل کر لیندا تو پھر غیر رمضان وچ بھی تو میرے مصطفیٰ دا غلام نظر آندا۔ لیکن یکم شوال نو فجر دے مصلے پکار کے کہہ رہے سن، او نمازی کدھر چلے گئے جو رمضان وچ صفا پڑھ کے بیٹھے سن؟ اساں نے کیونکہ تقوی دا نور حاصل نہ کیتا، رمضان دا آخری جو عشرہ سی اودی تاں کراتاں وچ سانو حکم دتا گیا لیلۃ القدر نو تلاش کرو۔ او کیسی رات؟ ایک رات دے سجدے تو کر لے 1000 مہینیاں نالو زیادہ راتاں دا ثواب تینوں اللہ عطا فرما دے گا۔ او وعدہ کر رہا سی ایک رات دے سجدے کر لے، لیلۃ القدر نو تلاش کر، 21ویں شب، 23ویں شب، 25ویں شب، 27ویں شب، 29ویں شب تلاش کر۔ لیکن دیکھ لو مسلمان کی کر رہے سن، جوں عید قریب آئی اے مسلح چھوڑ کے تے نائی دی دکان تے نظر آ رہے سن، کیونکہ اساں عید تو پہلے فیشل بھی کرانا سی، اساں عید تو پہلے رنگ بھی لگوانا سی، اساں عید تو پہلے ذرا اپنی کٹنگ بھی کرانی سی، کیونکہ نواں سوٹ پا کے اگر رنگ چٹا نظر نہ آیا، چمڑی گوری نظر نہ آئی تو مزہ نہیں آئے گا۔ اس نوجوان نو کیا پتہ ہے کہ رنگ دی فکر چھڑ، عمل دی فکر کر لے، عمل چنگا ہووے، اسلام رنگ تے بلال والا بھی قبول کر لیندا ہے۔
اسلام رنگت تو بلال والی بھی قبول کر لیندہ ہے، رنگ کالا ہے لیکن اتنا منظور نظر ہو گیا تو اڈے میرے رسول معراج تو واپس آئے، فرمایا کیڑا عمل کرنا ہے، میں تیرے ٹرن دیاں آوازاں رب دی جنت بھی سن کے آگے۔ عمل نے عزتاں عطا کر دیتیاں، عمل نے مقام دے دیتا، بڑے بڑے لوگ نے کہ جنہاں نے مصطفیٰ دے نال نسبت پکی کر لئی انہاں نو عزتاں مل گئیاں، جو عمل دے جذبے تو دور ہو گئے، جو نبی دی نسبت تو کٹ گئے اور ذلیل ہو گئے۔ اساں گورنر دا جنازہ ذلت دے رنگ وچ ویکھیا ہے، ممتاز قادری دا جنازہ عزت دے رنگ وچ ویکھیا ہے۔ وجہ کیا ہے کہ مصطفیٰ دی نسبت مل گئی ہے، عمل دا جذبہ مل گیا ہے۔ اساں نے وقت دا حکمران اج وی جیل وچ بیٹھا ذلیل پہ ویکھ دے ہاں، مگر بابے رضوی دی ویل چیئر اج وی نظر آ جائے تے اکھاں وچ آنسو آ جاندے نے، ایدی اوتے عمل والا محمد دا غلام بیٹھیا کردا سی۔ کرنا سی وہ کر نہیں رہے، جو بات سمجھنی سی وہ سمجھ نہیں رہے۔ اللہ کریم فرماندہ ہے افلا یتدبرون القرآن، تسی قرآن تے غور کیوں نہیں کر دے؟ مسادہ جی امان عرض کر رہے ہیں، قرآن نو سمجھ دے کیوں نہیں؟ افلا یتدبرون القرآن، قرآن نو کیوں نہیں سمجھ دے؟ ام علی قلوب اقفالھا، اگر قرآن سمجھ نہیں آ رہا تو کدرے دلاں نو تالے تو نہیں لگ گئے؟ بکسے نو تالا لگا دیتا جائے نا تے پھر اندر کوئی چیز اس وقت تک نہیں رکھی جا سکتی جب تک تالا کھولیا نہ جائے۔ اگر قرآن دل منور نہیں پیا کردا اور اگر قرآن تیرے دل و دماغ وچ نہیں پیا اتردا تو ایدہ مطلب دل مکفل ہو چکے نے، دلاں نو تالا لگ گیا ہے۔ یہ تالا کھلے گا، انہوں مصطفیٰ دی شریعت دی چابی لگانی پوے گی، انہوں سنت مصطفیٰ دی چابی لگانی پوے گی، انہوں مصطفیٰ کریم دے قدمچ لے آنا پوے گا۔ دل اگر تیری طبیعت نال چلے گا تے ہلاک ہو جائیں گا، دل روشن ادوں ہوئے گا جدوں محمد دی شریعت نال دل نو چلائیں گا۔ تو اپنے دل دی فکر کرو، قرآن نو سمجھو۔ اگر قرآن سمجھتے ہوندے نا تے اج حالات ایسے نہ ہوندے۔ اگر قرآن نو سمجھتے ہوندے، اگر قرآن پڑھیا ہوندا، قرآن تے غور کر دے، قرآن نو دلاں وچ اتار دے۔ لیکن میں کس قوم نو یہ بات کہہ رہے ہیں کہ جو نماز وچ سجدہ کرے اور سبحان رب یلالا کہے انہوں پتہ ہی نہیں ہوندا میں کی کہہ رہے ہیں، جو رکوع وچ سبحان رب یالعظیم کہہ رہی ہے مگر پتہ ہی نہیں کہ میں کی کہہ رہے ہیں، جو نماز شروع کر دی ہے قوم اور سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک ایک کہہ رہی ہے مگر پتہ کوئی نہیں کہ میں کہہ کی رہے ہیں، جو اہدنا الصراط المستقیم کہہ رہی ہے اور سمجھ ہی نہیں کہ میں کی کہہ رہے ہیں، اپنے رب دے نال باتاں کی پیا کردا ہے۔ جس قوم نو اتنا بھی پتہ نہیں کہ نماز پڑھ دیاں میں کی کہہ رہے ہیں، جو سجدہ نہ سمجھ سکی وہ قرآن کتھوں سمجھے گی، جو رکوع نہ سمجھ سکے وہ قرآن کتھوں سمجھے گی؟ جدوں قرآن دل وچ اتر جائے، جدوں قرآن دا رابطہ دل نال مضبوط ہو جائے، جدوں انسان اپنی مرضی نال نہ چلے قرآن دی مرضی نال چلے، جدوں دا اوڑنا بچھوڑنا قرآن ہو جائے تو قرآن پھر اتنا لجپا لے، وہ کہندے جیندیاں تو مینوں پکا کے رکھ، شہید ہو جائیں گا میں نیزے تے بھی تینوں قرآن پڑھوا لواں گا، لیکن شرط یہ ہے میرے نال رابطہ مضبوط کر کے رکھ۔ لیکن اسی قرآن سمجھن واسطے تیار نہیں۔ آؤ میں قرآن پاک وچوں دو چار چھوٹی چھوٹی چیزاں آپ حضرات دے سامنے رکھنا چاہتے ہیں کہ اللہ حکم کیا فرما رہے ہے اور کیا اسی اس تے عمل کر رہے ہیں۔ بڑی توجہ نال تساں نے مینوں بلاتے رہے ہیں، ہن سننا پوے گا۔ تے انہاں کولو پہلے معذرت کہ جو اس شوق وچ بیٹھے سن با مولوی طبیعت راضی کرے گا۔ میرا ایک اپنا مزاج ہے اور میں کیونکہ کل جواب دینا ہے کٹیرج کھڑے ہو کے کہ اگر میرے کو پوچھ لیتا گیا نا تینوں نہ ٹوٹیاں چٹائیاں تو چک کے تے محمد دے ممبر دا وارث بنایا سی، ہن دس اس ممبر دے وارث ہون دا حق ادا کیتا ہے کہ نہیں کیتا؟ قرآن کریم وچوں چھوٹی چھوٹی کچھ باتاں عرض کرنا چاہتے ہیں کہ انہاں تے اساں نے غور کیتا ہے کہ نہیں کیتا۔ قرآن مجید دے اندر ایک جگہ تے اللہ رب العزت نے ایک حکم فرمایا،
فرمایا فاستبقوا الخیرات. تساں نے قرآن پڑھیا ہوئے گا رمضان وچ یا مسجد بھی سنیا ہوئے گا تو حافظ صاحب نے قرآن دی تلاوت کر دیا یقیناً کسے نہ کسے نو یاد ہوئے گا کہ یہ لفظ کن پہ ہون گے یا زبان نے پڑھے ہون گے فاستبقوا الخیرات. اس دا سادہ جیا معنی یہ ہے اللہ فرماندا ہے نیکیاں وچ مقابلہ کرو. نیکیاں وچ مقابلہ کرو. کچھ لوگ ایسے ہوندے نے کہ انہاں نوں نہ کچھ آتاں پیاں ہوندیاں نے. مثلا کچھ سیر دے شوقین ہوندے نے اور جدوں چار پیسے آ جاننا تے پھر کدی کاغان تے کدی کدھر تے کدی کدھر. 14 صدیاں پہلے میرے رب نے نا انہاں بندیاں نوں بھی فرمایا ہے سیرو فی الارض، سیر کرو زمین دی، لیکن عیاشی واسطے نہیں. سیر کر کے ویکھو نافرماناں دی پکڑ کیسی کیتی ہے اور اپنے پیار کرن والیاں نو عزتاں کیسی عطا کر دیتیاں نے. سیر کرو لیکن دیکھو جو میرے سن انہاں نو مقام کیا ملیا ہے. ان زمین دی سیر کرو نا. اگر یونان چلے جاؤ تو سکندر اعظم دا محل اس دے باقیات اتھے ملدے نے، وہ کھنڈراٹ ملدے نے. سکندر اعظم دنیا دا فاتح اس محل وچ رہندا سی. او دی قبر دا کسے نو نہیں پتا مگر محل دے او ویران کمرے دیکھ کے نہ کوئی کہندا ایتھے سکندر لیٹدا سی، ایتھے او عدالت لگاندا سی، ایتھے جناب گھوڑے تے بیٹھ کے پریکٹس کردا سی، ایتھے او سپاہیاں نال جنگی مشقاں کردا سی. مگر دن دے اجالے وچ جس کمرے وچ جاؤ موت رقص کردی نظر آندی ہے کہ سکندر ہے سی مگر اج نہیں. او دی قبر تے دن دے او دے محل تے دن دے اجالے وچ بھی جاؤ تو موت رقص کردی نظر آندی ہے مگر رات دی تاریکی ہووے داتا دے مزار تے چلے جاؤ زندگی مسکراندی نظر آندی ہے. کیونکہ جنہ رب دی منی ہے اتھے ادھی راتی بھی میرے محمد دا قرآن پڑھیا جا رہا ہے. اتھے پتہ پیا چلدا ہے ایک قبر وچ ہے نے مگر مرے نہیں. رب نے انہاں نو زندگیاں اللہ عطا فرما دیتیاں. اللہ نحیینہ حیاتا طیبہ. تو اسی طرح لوگ مقابلے دے شوقین نے تو اللہ فرماندا ہے فاستبقوا الخیرات. مقابلہ کرو نیکی دا. لیکن جس معاشرے وچ ایک بندہ نیزہ لمبا سٹ دے وے تے انہوں کروڑا لب جان تے پھر اتھے نیزے سٹن دے مقابلے دے شوق پیدا ہوندے نے، نیکیاں دے مقابلے دے شوق پیدا نہیں ہوندے. جس معاشرے جو پتا ہوئے نا بس سینچری جلدی بنا لئیے تے چھکے لمبے لا لئیے تے پھر دنیا وچ نام ہو جائے گا. پھر اتھے گیم دا مقابلہ کرن دی فکر ہوندی ہے، نیکی دا مقابلہ کرن دی فکر نہیں ہوندی. تساں اپنی زندگی چ ایسے لوگ دیکھے ہونگے جنہاں تو انہوں دسیا ہوئے گا سرکس لگی ہے تے پنڈ وچوں پہلے میں ویکھی ہے. مگر او بندہ بھی تلاش کر جنہیں آکھیا ہوئے بیوہ دے گھر پہلا راشن دا تھیلا میں پہنچایا ہے. کوئی ایسا بندہ بھی تے تلاش کرنا کہ جیڑا آکھے کہ یتیم بچے نو سب تو پہلے کپڑا لے کے میں دیتا ہے، سکول واسطے کتاباں لے کے میں دیتیاں نے، لیکن اتھے کوئی نیکی دا مقابلہ کرن واسطے تیار نہیں. دنیاوی مقابلیاں واسطے تیاری ہو رہی ہے. جنہاں نو نیکی دے مقابلے دا چسکا پہ جائے. کچھ لوگ ہوندے نے نا کہ جو نیکی دا مقابلہ کر دینے انہاں دے قدم اگے بڑھ دینے نیک کام واسطے.